بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے چھوٹے ویر مہر قاسم کلوآنہ دے حکم دی تعمیل کردے ہویاں دو چار دوہڑے میں اپنی حاضری دا آغاز کردا پیاں کہ جس پیدا کیتی اے خلقت کل، اوہدی اپنی جد شد کائی نہیں۔ جس پیدا کیتی اے خلقت کل، اوہدی اپنی جد شد کائی نہیں۔ کرے آپ جے فضل تاں محشر دی ایڈی آری لد شد کائی نہیں۔ جیہڑی عرضی کیتی اے خالق نوں، ہوئی اج تائیں رد شد کائی نہیں۔ میرا رب الطاف جے موڈ اچ ہووے، مڑ کرم دی حد شد کائی نہیں۔ مہربانی، مہربانی۔ میرا رب الطاف اے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے۔ کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا اے۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جو دی آپ سنجان اے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان اے۔ کوئی ہک ادھ، مہربانی جناب، مہربانی جناب۔ جی۔ کئی، میں تعمیل کرنا اے جی۔ مہربانی اے جی، تہاڈیاں محبتاں جی۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جو دی آپ سنجان اے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان اے۔ مہربانی، مہربانی۔ میں جناب، میرے عزیز دا حکم آ گیا دوہڑے دا۔ انصر بیٹے، کہ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آں۔ اسی ملک دے خاص پرانے ہائیں، تیری واسطے بے شک عام آئیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ الطاف اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ الطاف اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ ہکو راجہ اے دل دی نگری دا، پچھے مڑ کائی ہستی آئی نہیں۔ جیڈے وقت عروج دے رب بخشے، کدی ذہن اچ مستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔